السلام علیکم دوستو، ایہہ ساڈے شہر ساہیوال دے واسطے بڑے اعزاز دی گل اے اور میں اج تہاڈا تعارف کراونا چاہندا۔ اج میری گل بات ہو رہی اے اک کنٹینٹ کریئیٹر اور انہاں بڑا ناں کمایا اے، جناب لکی سید صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی، ٹھیک ٹھاک ماشاءاللہ۔ ٹھیک ہیں آپ؟ جی بالکل ٹھیک سر، آپ؟ میرا خیال اے پنجابی چلے۔ جیویں سر مرضی۔ ہاں، پنجابی۔ ہاں، بالکل جناب۔ اور کہ شاہ جی، ماشاءاللہ، بڑی گل اے، تسی اپنا اتنا ارلی ایج اچ اتنا نام کمایا۔ شروع توں ہی شوق ہئی کنٹینٹ کریئیٹنگ دا یا کے ہئی؟ سر، شوق اک انسان ہوندا، شوق ہر چیز نوں اگے لے کے ویندی۔ مینوں بچپن توں ہی شوق اے، جس ٹائم مطلب تھوڑا سنبھالا سنبھالیا، ایسے فلماں دے وچ شوقین آسے، کوئی فلماں بنائیاں، کوئی کنٹینٹ بنائے، کوئی ڈرامے بنائے۔ اچھا۔ وہ تے اس واسطے کوئی فلماں چلائیاں نہیں سہی۔ واہ۔ اس واسطے یعنی کہ وہ تو ٹھیک اے۔ پاسے نکل گئے سے۔ کوئی حقیقی فلماں ہی چلائیاں؟ اوہ تاں تہانوں دس چھوڑیا نا کہ، اچھا، فلماں بنائیاں تے فلماں چلائیاں۔ Very good. ایہہ دوویں کم کیتے۔ اچھا شاہ جی، ایہہ جیہڑا تھیم اے کہانی دا، ایہہ کیویں تہاڈے ذہن چ آندا اے؟ تسی نت نویں کہانی لے آندے او، ساڈے معاشرتی مسائل تے مختلف نوجواناں جیہڑے اخلاقی تربیت کر رہے او تسی بڑے اچھے انداز وچ، کیویں خیال آندا؟ انج اسی جس ٹائم ساری ٹیم باہندے آں، جیویں میری ٹیم وچ تن، میرے بغیر، میرے علاوہ ہور تن ممبرز ہن۔ جس ٹائم اسی باہندے آں، وت او آپس وچ ڈسکشن کریندے آں کوئی کسی ٹاپک نوں لے کے۔ وت او کوئی ٹاپک چا لیا، کوئی گل چا لئی یار، فار ایگزامپل بھائی جاوید ہن ویندے نے منڈی تے، اتھوں کوئی دس چھوڑیندے نے کہ بھائی اج ایہہ واقعہ ہویا۔ او جس ٹائم واقعہ ریئل وچ ہوندا، اسی اس واقعے نوں چاندے آں تے اپنے مطابق سٹوری ڈائیورٹ کر۔ Very good. اس نوں اسی آہدے آں ڈیلی لائف، روزمرہ زندگی چ تسی کوئی واقعہ لیندے او اور اس نوں تسی ڈرامے دی شکل دے دیندے او۔ بالکل۔ اور ایہہ تہاڈی بڑی ہمت اے کہ تسی محدود وسائل وچ تساں اتنا کم کر رہے او اور تہانوں ماشاءاللہ جیہڑی پذیرائی مل رہی اے، اوہ ساڈے شہر ساہیوال، اس پورے ساہیوال جیہڑی یعنی کہ تحصیل ساہیوال اے سرگودھا ضلع دی، ساڈے واسطے بڑی خوشی اور مان دی گل اے کہ تسیں لکی سید نوں تے ہر کوئی جاندا اے۔ بالکل۔ ٹھیک اے، لیکن لکی سید دا تعلق کس سرزمین نال اے، اوہ بحیثیت ساہیوال دا اک شہری ہون دے، ایہہ میرے واسطے بڑے مان تے بھروسے دی گل اے۔ سر، ایہہ تہانوں ہور دسنا چاہنا کہ میرے کول بہت زیادہ اپرچونیٹیز آئیاں۔ مطلب میں لاسٹ ٹائم میرا ٹور آہی دبئی دا۔ گڈ۔ مطلب میرے کول آپشن ہئی، میں اوتھے سیٹل ہو سکدا سی۔ مینوں انہاں جیہڑی جس کمپنی دے ریفرنس نال گیا سی نا، اس پراپر مینوں آکھیا کہ بھئی توں اتھاں ہی رہو، ساڈے کول رہو، ہر چیز اوتھے چھوڑ دے، اس تینوں مطلب بے شک توں اتھے ماں پیو نوں اتھاں ہی بلا لے، ہر چیز مطلب ساڈے ذمے ہو گئی۔ لیکن میں اس توں بعد اسلام آباد کوئی اپرچونیٹیز ملیاں، لاہور وچ ملیاں، مطلب وینا چاہواں تاں ونج سکدا، لیکن میں شروع توں لے کے اینڈ تک ایہہ کوشش کیتی کہ یار میں جس علاقے توں ناں کمایا نا، جتھوں شروع کیتا اے، میں آخر تک اسے علاقے چ ہی رہواں۔ دوستو، ماشاءاللہ، ایہہ بڑی خوشی آلی گل اے، اپنے شہر، اپنی مٹی نال محبت دا تسی اندازہ لا لو۔ اج کل لوکاں نوں جناب تھوڑا جیہا کوئی مقام ملے تے اوہ سب توں پہلے تے اپنی جیہڑی بنیاد اے، اس توں اپنی جان چھڑاون دی کوشش کریندے نے۔ لیکن لکی سید، واقعی لکی ہو تسی۔ بالکل۔ ماشاءاللہ، اسی اس نوں اردو وچ آہدے ہاں، اسم بامسمیٰ، جیسا نام ویسا کام۔ بالکل۔ تسی واقعی خوش قسمت ہو اور اللہ تعالیٰ تہانوں اتنی اچھی سوچ دتی اے۔ مزید کوئی دلچسپ واقعہ ہووے ویڈیو میکنگ دے دوران، کوئی کنٹینٹ میں کوئی انج یاد آ ونجے تاں۔ سر، مختلف ہوندے رہندے نے، بس بعض اوقات انج ہوندا کہ کوئی اک ویڈیو بناندے کھلوتے ہاں، ہاں ہاں۔ تے اس دوران کوئی ایسا واقعہ ہو ویندا، کجھ وی ہو ویندا، وت اوہ فوراً مائنڈ وچ کیپچر ہو ویندا۔ ٹھیک ہو گیا۔ وت اوہ اگلی ویڈیو جیہڑی ہوندی، اسے تے ہی ونج کے بندی۔ مطلب بعض اوقات انج ہی ہوندا، مطلب ٹردا پھردا ہن جیہڑی تہاڈے نال گل ہوندی پئی، ہو سکدا میں کوئی نہ کوئی گل وچ پک کر لئی۔ لے بھئی، میں محتاط رہواں بس۔ نہیں، نہیں، مطلب کوئی اچھی گل تھوڑی پک کر لیساں۔ گڈ۔ اس توں بعد اسی ویڈیو بنا لیساں۔ مطلب سارا کجھ ساڈا اس قسم دا سین اے۔ کوئی مستقبل قریب وچ مزید کوئی کے تہاڈے ذہن وچ آ رہیا، کوئی ایسا پروجیکٹ کوئی کے کرنا چاہ رہے؟ سر، انشاءاللہ کجھ پروجیکٹ ہوندا جیہڑا میرا مننا اے کہ دسنے نہیں چاہیدے ہوندے۔ بالکل ٹھیک۔ کر کے وکھاونا چاہیدا ہوندا کہ اسی وی ایہہ کر لے۔ تے عنقریب تہاڈے سامنے بہت کجھ نظر آسی تے۔ تسی آلریڈی منایا اے اپنے آپ نوں شاہ جی، اور بس تہاڈے واسطے دعا اے کہ تسی مزید بہتر توں بہتر اپنے کنٹینٹ نوں بہتر کرو۔ اور تسی کر رہے ہو اور بڑی خوشی آلی گل اے۔ اور مزید کوئی نوجواناں نوں پیغام دیونا چاہو اج کل، کیونکہ اک کنٹینٹ کریئیشن دا اور ولاگر دا اک آیا ہویا اے، کے تسی پیغام دیسو؟ اچھا، میں اج کل دی عوام نوں صرف اک ہی گل کرنا چاہساں کہ کجھ لوگ ایہہ مندے نے کہ یار ساڈے کول اپرچونٹی کوئی نہیں، ساڈے کول مواقع کوئی نہیں۔ تے انہاں نوں میں اتنی گل دسساں کہ یار ڈیٹرمینیشن ہونی چاہیدی، صرف پختہ عزم ہونا چاہیدا تہاڈا۔ کسی وی چیز نوں تسی حاصل کرنے آ نا، جیویں میں سوچیا کہ یار میں ایہہ ملینز فالوورز کرنے ہن تے میں کیتے ہن۔ صرف سوچیا ہئی کہ میں کر سکدا۔ واہ۔ پختہ اعتماد آہی اپنے آپ اتے۔ صرف پختہ اعتماد رکھو۔ سمپل تسی اک آکھو کہ بھئی میں کرنا ہے۔ ہاں، ہاں۔ ہو تاں سکدا ہی نہیں بھئی ہوسی یا نہ ہوسی۔ ہاں۔ تسی آکھو بس کرنا ہے۔ کرنا۔ سمپل تسی جو کرنا چاہندے ہو، تسی اس تے اعتماد رکھو، پورا فوکس اس تے رکھو، اس توں بعد تسی اپنی منزل تک اپڑ ویسو۔ بیسٹ آف لک لکی سید۔ اور اس دوستو، ایہہ سن جناب لکی سید صاحب، جنہاں نوں تسی پورا اک ورلڈ میڈیا تے دیکھ رہے ہو، اور خوشی آلی گل ہے کہ انہاں دا تعلق ساہیوال، سرگودھا، پاکستان توں ہے۔ بہت شکریہ۔